وی بے حال ہو گئے، اگے غیر سانوں طعنے ماردے سن۔ ہن تے نال دے وی غیراں نال ہو گئے۔ کدی دید دا سوہنیا پا پھیرا، اکھیں روندیاں نوں کئی سال ہو گئے۔ ہن تے کرم سردار تے چاہیدا اے، عرضاں کردیاں دے چٹے وال ہو گئے۔ ہن تے کرم سردار تے چاہیدا اے، عرضاں کردیاں دے چٹے وال ہو گئے۔ گل کرن دا مل جائے وقت جے کر، فیر پتے مقام دی گل کریے۔ او جنہاں بشر دا حشر سنوار دتا، اوس خیر الانام دی گل کریے۔ او ولی غوث قطب جیہدے ہین مانگت، اوس سخی تمام دی گل کریے۔ او نبی مقتدی جیہدے سردار سائیاں، اوس ازلی امام دی گل کریے۔ ادب خلق دا ہے مقام اچا، او جنہاں اڑی کیتی ایتھے اڑے نہیں۔ کھری جنس ہی مل پواوندی اے، اوس بھا تے وکدے دڑے نہیں۔ جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پلے او ویکھدے گھڑے نہیں۔ رمز الف دی کیویں سردار پاون، او جیہڑے میم دروازیوں وڑے نہیں۔ جیم جیوندیاں نوں کانوں مارنا اے، جے کر مویاں نوں نہیں جگاؤن جوگا۔ او ملیاں روحاں نوں کیوں نکھیڑنا اے، جے کر وچھڑے ای نہیں ملاؤن جوگا۔ او بوہے سوالی نوں کیوں جھڑکے، او جے کر پلیوں خیر نہیں پاؤن جوگا۔ او بابا بدھی چندا بدیاں بند کر دے، جے کر نیکیاں نہیں کماؤن جوگا۔ الف اک دی نہیں پچھان کیتی، پڑھیا پٹی بے والی اگوں پڑی ہوئی اے، او میں ول نہیں دھیان کردے۔ جنہاں توں والی گل پھڑی ہوئی اے، او فانی ہون توں او نہیں ڈردے، او فانی ہون توں نہیں ڈردے۔ مستی بقا دی جنہاں نوں چڑھی ہوئی اے، او ول غور دے ساک دھیان رکھیں۔ جیہڑی وچ اڈیک دے کھڑی ہوئی اے۔